السلام علیکم، میں تہاڈا اپنا میزبان آر جے عبید خان۔ امید کردا بالکل ہسدے وسدے، کھیڈدے کھڈاندے ہوئے، باکمال خوبصورت انداز نال اپنی زندگی نوں اگے لے کے چل رہے ہووو گے۔ اور اج اسیں انٹرنیشنل مدر لینگویج ڈے منا رہے ہاں، یعنی ماں بولی دا دیہاڑ منا رہے ہاں۔ ماں بولی اوہ زبان نوں کہیا جاندا جیہنوں انسان جمدیاں سکھدا، جیہنوں انسان اپنی ماں توں سکھدا۔ اور کئی ملکاں وچ کسے خاص گروہ دی لینگویج نوں وی ماں بولی کہیا جاندا ہے۔ اج دا دن ساڈا منان دا مقصد ایہہ ہے کہ اج زیادہ توں زیادہ سانوں پنجابی زبان نوں پروموٹ کرنا چاہیدا ہے اور اپنے آن والے جنریشن، آن والے بالاں نوں، آن والے بچیاں نوں ایہہ دسنا چاہیدا ہے کہ ساڈے پنجاب دیاں کھیڈاں کی سی، ساڈے پنجاب the culture کی ہے، ساڈے پنجاب دا رہنا بہنا سہنا، ساڈے پنجاب دے تہوار اور ساڈے پنجاب نال جڑیاں ہوئیاں چیزاں بیسیکلی ہے کی ہے۔ زیادہ توں زیادہ سانوں پنجابی زبان نوں اج دے دن پروموٹ کرنا چاہیدا ہے۔ اور جاندے ہوئے صرف ایہہ کہواں گا کہ تیری ماں بولی ہے بیبا، ککھاں وانگ نہ رول پنجابی، پڑھ پنجابی، لکھ پنجابی، غیرت مندا بول پنجابی۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، اللہ نگہبان۔